بعد اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم ثم صل عليه أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم والذين آمنوا أشد حبا لله واجب الاحترام سامعین محترم، اللہ خالق و مالک نے انسان نو پیدا فرمایا اور بے شمار انہوں نعمتاں عطا فرمائیاں۔ انسان صرف اپنے وجود تے نظر مارے تو بڑیاں بڑیاں قیمتی نعمتاں انسان نو نظر آن گیاں۔ حق اے بندا ہے جس مالک نے سانو پیدا کیتا ہے اور سانو نعمتاں عطا کیتیاں نے، اور ایک نہ ایک دن اساں دنیا چھڑ کے بالآخر اس مالک دی عدالت دے اندر ہی پیش ہونا ہے۔ ایک مومن اور مسلمان نو چاہیے اپنے دل دے اندر سب نالوں زیادہ محبت اپنے پیدا کرنے والے رب دی پیدا کرے۔ جس انسان دے اندر اللہ دی محبت ہے، جنوں سب نالوں زیادہ اپنے پیدا کرنے والے رب نال پیار ہوئے گا، او دی زندگی بڑی سکون والی اور بڑے ہی مزے والی گزرے گی۔ آئیے آج دے اس پروگرام دے اندر جو کہ ماشاءاللہ مرالی والے دے اندر مرکزی جمعیت اہل حدیث دے زیر اہتمام فضیلت الشیخ مولانا عبدالوارث ظہیر صاحب، مولانا قاری لیاقت قصوری صاحب اور مجاہد اسلام مولانا ضیاء اللہ یوسف صاحب، انہاں دیاں محنتاں کوشاں اس مسجد خطیب مولانا یوسف صدیقی صاحب، امام مولانا قاری بلال صاحب، اللہ تمام دیاں محنتاں کوشاں نو اپنے دربار اندر قبول فرمائے۔ اس حوالے نال چند باتاں عرض کرنیاں نے کہ اللہ دے نال محبت اور محبت الہی دے تقاضے کی نے اللہ ذوالجلال والاکرام نے نا اپنے قرآن دے اندر اس بات دا اعلان فرمایا ہے۔ آئیے ذرا پیغام رب العالمین نوٹ کر دے جانا۔ اللہ ذوالجلال فرماندے نے، اے میرے محبوب پیغمبر جناب محمد
محمد صلی اللہ علیہ وسلم اعلان فرما دیو، فرمایا قل ان کان آباؤکم و ابناؤکم و اخوانکم و ازواجکم و عشیرتکم و اموال اقترفتموها و تجارت تخشون کسادها و مساکن ترضونها احب الیکم من اللہ و رسولہ و جہاد فی سبیلہ فتربصوا حتی یأتی اللہ بامرہ واللہ لا یہدی القوم الفاسقین۔ اللہ ذوالجلال نے 8 چیزاں گنائیاں نے، فرمایا قل ان کان آباؤکم، اگر تواڈے باپ تواڈے ماپے، و ابناؤکم تے تواڈے بیٹے، و اخوانکم تے تواڈے بھائی، و عشیرتکم تے تواڈے رشتہ دار، فرمایا و ازواجکم تواڈیاں بیویاں، و عشیرتکم و اموال اقترفتموها و تجارت تخشون کسادها و مساکن ترضونها، اگر تواڈا مال جڑا تانوں بڑا ہی پسند ہے، تجارت ایسی کہ جدے نقصان دے کولوں تسی ڈر دے ہو، تواڈیاں کوٹھیاں تواڈے بنگلے تواڈی زمین، احب الیکم من اللہ و رسولہ، اگر ایک پاسے اے چیزاں نے، ایک پاسے اللہ دے رسول دی محبت ہے، اگر اللہ دے رسول دی محبت دے نالوں زیادہ ہے، انہاں دے نال پیار ہے، انہاں دے نال محبت ہے، اللہ دے رستے اندر جہاد دے نالوں زیادہ ہے، انہاں چیزاں دے نال پیار ہے، فرمایا فتربصوا حتی یأتی اللہ بامرہ، پھر انتظار کرے آجے اللہ ذوالجلال دے عذاب دا، انتظار کرے آجے اللہ ذوالجلال دے حکم دا۔ میرے بھائی میرے برادر، آج مسلمان پریشان کیا انہیں، آج مسلمانہ دے آفتہ کیا انہیں، آج مسلمان جیڑے نے فتنیاں دے اندر مبتلا کیا انہیں، اصل دے اندر گل اے وے جس طرح اللہ دے نال سانو محبت کرنی چاہی دی سے، اسا او محبت کیتی نہیں، اللہ دے رسول دے نال جس طرح دا پیار کرنا چاہی دے، او پیار تے او محبت اسی آمینہ دے لال دے نال نہیں کیتی، او دی وجہ تو آج مسلمان پریشان نے، آج مسلمان مختلف ازمائشاں ہوندیاں نے، مختلف فتنے ہوندے نے، اگر بچنا چاہندے ہو پھر سب نالوں زیادہ محبت کرنی ہے، اپنے پیدا کرن والے رب نال کرنی ہے، تے مدینے والے مصطفیٰ دے نال کرنی ہے صلی اللہ علیہ وسلم۔ اور آئیے قرآن دا ایک دوسرا مقام سن دے جانا، اللہ ذوالجلال فرمان دینے وَمِنَ النَّاسِ مَن يَتَّخِذُ مِن دُونِ اللَّهِ أَندَادًا يُحِبُّونَهُمْ كَحُبِّ اللَّهِ وَالَّذِينَ آمَنُوا أَشَدُّ حُبًّا لِلَّهِ۔
اللہ ذوالجلال فرماندے نے کئی ایسے لوگ نے اونا اللہ دے شریک بنائے نے اللہ دے مقابلے اندر اونا ہورانو الہام لے آئے اونا دے نال اس طرح محبت کر دینے جس طرح ایک مومن نو اللہ دے نال محبت کرنی چاہی دیئے لیکن اونا دے مقابلے اندر جڑے اہل ایمان نے فرمایا والذین آمنوا اشد حبا للہ مومن سب نالوں سے زیادہ محبت کر دینے تے اپنے پیدا کرنے والے رب نال کر دینے اونا دے سینیاں دے اندر محبت ہوندی ہے اونا دے سینیاں دے اندر ادب ہوندا ہے اونا دے سینیاں دے اندر اگر محبت ہوندی ہے تے پیدا کرنے والے رب دی ہوندی ہے اور میرے آقا علیہ الصلوۃ والسلام اپنے رب دے سامنے دعا کریا کر دینے دعا دے الفاظ کی نے اے مرالی والے دے باسیو کدی کلے بہ گے دعا دے ترجمے دے غور کرے آجے کدی محبت دے نال میں بھی یہ دعا کرانا کدی محبت دے نال تسی بھی یہ دعا کرونا دعا کی ہے آپ فرمان دینے اللہم انی اسألوکا حبکا ماشاءاللہ بزرگ عالم دین حضرت مولانا محمد اسماعیل مجاہد صاحب تشریف لے آئے نے اللہ انہاں نو صحت ایمان علی لمبی زندگی نصیب فرما دے تھوڑا اگے ہو جاؤ پیچھے بیٹھے نے اگے ہو جاؤ تھوڑا قریب آ جاؤ آپ فرمان دینے اللہم انی اسألوکا حبکا وحب من یحبکا والعمل الذی یبلغنی حبکا اللہم اجعل حبکا احب الی من نفسی واہلی وَمِنَ الْمَاءِ الْبَارِدِ آقا علیہ السلام دعا کر دینے اللہم انی اسألوکا حبکا اللہ میں تیرا نبی تیرے کولوں تیری محبت دا سوال کرنا وان اللہ تیرا نبی تیرے کولوں تیری محبت دا سوال کرنا وَحُبَّ مَن يُحِبُّكَ اللہ جنہ دے نال تو محبت کرنا ہے اللہ میں نو بھی اونا دی محبت نصیب فرما دے اور نال میرے آقا فرما دینے اللہ میں نو ایسے عمال کرن دی توفیق عطا فرما دے جنہ دی وجہ تو اپنے بندیاں نال پیار کرنا ہے اپنے بندیاں دے نال محبت کرنا ہے اور نال میرے آقا فرمان دینے عرشاں دے عمالی کا میں نو اپنی محبت جیڑی ہے میری جان نالوں بھی عزیز بنا دے میں نو اپنے گھر والیاں نالوں بھی زیادہ تیرے نال محبت ہو جائے اللہ گرمی دے اندر ٹھنڈے پانی دی لوڑ ہوندی ہے او ٹھنڈا پانی جیڑا ہے او اینا عزیز نہ ہوئے اینا پیارا نہ لگے جنی پیار جنی محبت میں نو تیرے نال ہے اللہ او دے نالو عزیز زیادہ میں نو تیری محبت چاہی دیئے اے میرے آقا علیہ السلام دعا کریا کر دینے امتیو سانو بھی چاہی دے اسی بھی دعا کر دے رہی ہے اور میرے آقا علیہ السلام نے ایک موقع دے فرمایا آپ فرمان دینے میرے صحابیو اگر میں انسانہ دے اندروں کسے نو اپنا خلیل بنانا ہوندا تے میں جناب ابو بکر صدیق نو اپنا خلیل بنا لیندہ لیکن میرے آقا فرمان دینے میں خلیل بنایا تے اپنے رب نو بنایا ہے میں دوست بنایا ہے تے اپنے رب نو بنایا ہے اور اے ہوئی وجہ مرالی والے دے باسیو پھر میرے پاک پیغمبر علیہ السلام نے 23 سالہ دور نبوت دے اندر لوگانو اپنے رب وال بلایا ہے لوگانو رب دی توحید دی طرف دعوتاں دیتیاں نے کسے نے مندہ بولیا کسے نے جناب شاعر کیا کسے نے مجنون کیا ہے کسے نے رستے دے اندر کانٹے بچھائے
بچائے نے کسے نے میرے آقا علیہ السلام نو پتھر مارے نے آقا ایک کوئی گل کر دے نے قولو لا الہ الا اللہ لوکانو اللہ وال بلاندے رہے نے آئیے سرا غور کر دے جانا مینوں تینوں بھی چاہی دے اسی بھی سب نالوں زیادہ محبت اپنے پیدا کرن والے رب دے نال کریے نا ان ہر بندے دا دعویٰ ہوئے گا وہ آندہ جناب میں رب نال محبت کرنا وا میں بھی رب نال پیار کرنا وا آؤ محبت دے کوئی تقاضے نے انہاں دے غور کر دے جاؤ نا پہلا تقاضا اے وے کہ اللہ دے نال محبت تے اس رب نے جس مقصد لئی پیدا کیتا ہے اس مقصد نو پورا کر کے اللہ دی عبادت کیتی جائے یعنی مقصد حیات ہے اللہ دی عبادت کیتی جائے اگر مینوں اللہ دے نال محبت ہے تے میں اپنے رب دی کنی کو عبادت کرنا وا تانوں اللہ دے نال محبت ہے تسی اپنے اللہ دی کنی کو عبادت کر دے ہو اللہ دا قرآن اعلان کر رہے ہیں اللہ فرماندے نے یا ایوہ الناس عبدوا ربکم الذی خلقکم والذین من قبلکم لعلکم تتقون فرمایا کائنات دے لوگوں تو انو سارے انو چاہی دائے او عبدو ربکم او عبدو ربکم اپنے رب دی عبادت کرو نا کیڑا رب ہے الذی خلقکم جیسا اللہ نے توانو پیدا کیتا ہے والذین من قبلکم جیسا اللہ نے تواڈے تو پہلے انو پیدا کیتا ہے اور قرآن دا دوسرا مقام اللہ فرماندے نے وما خلقت الجن والانس الا لیعبدون اللہ نے بڑیاں بڑیاں چیزاں پیدا فرمائیاں نے لیکن انسان نو اللہ نے بنایا ہے جنات نو اللہ نے بنایا ہے تے اپنی عبادت لئی پیدا فرمایا ہے مرالی والے دے باسیوں کدی غور تے کریا کرو نا جیس اللہ نے مینوں تو انو پیدا فرمایا ہے اور پیدا کنج کیتا ہے سبحان اللہ اللہ فرمان دینے خلقت بیدیا او انسان کدی اپنی تخلیق غور کر بابا جی آدم علیہ السلام نو اللہ نے اپنے ہاتھ دے نال پیدا فرمایا ہے ہر چیز کون کہہ کے بنائی ہے انسان نو اللہ نے اپنے ہاتھ دے نال پیدا کیتا ہے اور کنا سونا رب نے ہے تینو بنایا اگے آجو کنا سونا رب نے ہے تینو بنایا تو احسان او دے تاکہ مول پایا اے کنا سونا رب نے ہے تینو بنایا تو احسان او دے تاکہ مول پایا زمینہ دیواری بھی کون آکھے آسی آسمانہ دیواری ویکون آکھے آسی پر تینو رب نے اپنے ہتھی بنایا تو احسان او دے تاکہ مول پایا فرمایا وما خلقت الجن والانس الا لیعبدون
اللہ نے انساناں دے جنہاں نو اپنی عبادت لئی پیدا فرمایا ہے جے رب نال محبت ہے نا پھر ویکھ میں رب دی عبادت کنی کو کرنا وا 5 ٹائم نماز پڑھنا وا یا کوئی نہ پچھلی رات نو اٹھ کے کوئی تہجد پڑھنا وا یا کوئی نہ او یار ویکھو جڑے اللہ والے نے او تے راتاں نو اٹھ دے نے انہاں دیاں راتاں جیڑیاں نے ساری رات بستریاں دے نہیں گزر دی بلکہ او ادھی رات نو اٹھ کے مصلے تے آ جاندے نے اپنے رب دے سامنے کھلو جاندے نے تے ادھروں اٹھ دے نے ادھروں رب دا قرآن کی آندا ہے اللہ فرماندے نے تاتا جافا جنوبہم تاتا جافا جنوبہم عن المضاجع یدعون ربہم خوفا وطمعا ومما رزقناہم ينفقون اللہ والے ساری رات مسلے اے جناب بستر تے سو کے نہیں گزار دے او اٹھ پیندے نے اپنے رب دے سامنے آ جاندے نے اور کتے رب العالمین فرماندے نے والذین یبیتون لربہم رب والے جنہاں نو رب نہ محبت ہے والذین یبیتون لربہم سجدا وقیاما والذین یبیتون لربہم سجدا وقیاما والذین یقولون ربنا اصرف عنا عذاب جہنم ان عذابها کان غراما انہا ساعت مستقرا ومقاما کئی اللہ والے اونے جنہاں نو رب نہ محبت ہے او ادھی رات نو اٹھ پیندے نے کدی قیام کر دے نے کدی رکوع دے اندر تے کدی سجدے اندر جاندے نے تے آندے کین ربنا اصرف عنا عذاب جہنم اللہ جہنم دی اگ بڑی سخت ہے اللہ سی جہنم دی اگ نو ویکھ نہیں سکدے جا نہیں سکدے اللہ جہنم دی اگ دے کولو سانو بچا لے اللہ والے اٹھ دے نے انہاں نو فکر جہنم تو بچن دی ہے اللہ دے جدو بندہ آ جاندے رب دے سامنے انج سینے دے ہاتھ بن لیندا ہے تے آندا الحمدللہ رب العالمین رب نہ محبت ہے نا رب نہ محبت ہے اور کدی کلیاں رات دی تنہائی اندر اور دو کو رکھتے ہیں جدیاں پڑھو لمبی نماز پڑھو نا جدے اندر کوئی کم از کم 50 دفعہ قل ہو اللہ پڑھ لو اور زیادہ قرآن نہیں ہوندہ قل ہو اللہ پڑھی آؤ بار بار پڑھی آؤ محبت دے نال پڑھی آؤ اینج بندہ کھلوتے ہیں آندہ الحمدللہ رب العالمین اے محبت دے نال کھڑا ہے ادھروں بھی محبت آئی ہے رب فرماندے نے حامدانی عبدی اللہ ذوالجلال دی قسمی کدی تصور دے اندر لے آؤ تے صحیح نا نبی پاک نے فرمایا نا رب دی عبادت انج کرو جویں رب نو سامنے ویندے ہو پے انج رب دی عبادت کرو اگر اس درجے دے نہیں پہنچے تقوی دے تے کم از کم اینا تے ہوئے نا جیدی عبادت کر رہے ہیں اور رب پہ آویندہ ہے اینا تے کم از کم ہوئے نا تے جدو اے پتا ہے نا میں کہا الحمدللہ رب العالمین روک جاؤ تے لیاؤ تصور دے اندر ساڈا رب کہہ رہے ہیں حامدانی عبدی اللہ دی قسمی نماز پڑھن دا سکون آئے گا نماز پڑھن دا مزہ آئے گا میں دعا کرنا مرالی والے دے باسیو اللہ تو انو بیت اللہ دیاں نمازہ نصیب فرما دے وے اللہ مسجد نبوی دیاں نمازہ نصیب کر دے وے اینج رب دا گھر سامنے وے نا پہلی دفعہ جدو میں گیا رب دے گھر مولانا اسماعیل مجاہد صاحب حافظ اللہ اے بھی تشریف ہو تو لے گئے سر
کٹھے رب دا گھر ویکھیا اینج کعبہ سامنے میں نا مطاف دے اندر بندہ ہے تے جدو عبادت رب دی کردا ہے تے قرآن دی اے آیت جیڑی ہے سورۃ نبی پاک علیہ الصلوۃ والسلام تے رب نے نازل فرمائی سورۃ قریش دی فَلْيَعْبُدُوا رَبَّ هَٰذَا الْبَيْتِ ایسے کر دے رب دی عبادت کرو اے نہیں کہ اس گھر دی عبادت کرو ایسے کر دے رب دی عبادت کرو ہر جگہ عبادت کرو بڑا مزہ ہے پر جدوں بیت اللہ سامنے میں بندے نے نفل نہیں دینے کدی نگاہ غلاف کعبہ تے پیندی ہے تے بندہ آندہ مالکا میں تے نہ جوگا نہیں سا میں تے گناہگار سا تو مینوں اپنے ایسے گھر لین دے تے مالکا ہن میرے گناہاں بھی معاف کر دے اللہ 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 مدت گزری سکھ دیانو اللہ مدت گزری سکھ دیانو ہن تیرے کر جان نو جی کردا اللہ تیرا کر ویکھاں تیرا در ویکھاں تیرے در وچ رکھ رکھ سر ویکھاں جتے ایک نماز دیے لکھ بن دیے اوتے عمرہ لگان نو جی کردا اللہ کئی پاپ کما بیٹھا واں حج کر کے شرمندہ مندرے چاج کر کے ہن پلا چک کے کعبے دے سینے تو میرا سینہ نال لگان نو جی کردا صفا مروہ تیرے شاعر نے اینا دعاں وچ منگیا شاعر نے بی بی حاجرہ وانگو بے صبری نال پھیریاں پان نو جی کردا اللہ میرا جی کردے میرا دل کردہ ساوا گنبد اکھیاں دے وچ پھر دے جنہیں ساری دنیا ٹھار دیتی میرا بھی ٹھنڈ پان نو جی کردا میرے بھائی میرے برادر آئیے نہ ذرا غور فرمانا بندہ کی آندے الحمدللہ رب العالمین رب فرماندے نے حامدانی عبدی میرا بندہ میریاں تعریفاں پیا کردا ہے میری حمد پیا بیان کردا ہے بندہ آندے الرحمن الرحیم اللہ فرماندے نے اسنا علی عبدی میرا بندہ میریاں سناواں پیا کردا ہے بندہ پڑھدا ہے مالک یوم الدین عرشاں تو آواز ہوندی ہے مجدنی عبدی میرا بندہ میریاں بزرگیاں پیا بیان کردا ہے اگے کی آندے ایاک نعبد و ایاک نستعین اللہ فرماندے نے اے میرے بندے دے درمیان ادھی ادھی ہے ہن سلام پھیرن تک جو مانگدا جائے گا میں عطا کردا جاواں گا او محبت کرو رب نال پالو محبت اللہ ذوالجلال دنیا آخرت دیاں عزتاں عطا کر دے گا اللہ محبت دا پہلا تقاضا اے وے کہ جس اللہ دے نال محبت ہے اس اللہ دی عبادت کیتی جائے لو دوسرا تقاضا کی ہے کہ جدے نال محبت ہے جدوں بھی کسے شے دی لوڑے منگنی بھی او دے کولوں ہی ہے کسی اور کول جان دی لوڑ نہیں محبت جدنا بندے نو بڑا پیار ہوئے مان ہوئے محبت ہوئے بندہ انہوں آندہ یار میری ضرورت ہے پریشانی آئی ہے تے جے رب نال محبت ہے نا
تے او رب کی آندا ہے وَقَالَ رَبُّكُمُ ادْعُونِي أَسْتَجِبْ لَكُمْ۔ او میرے بندے ہو، آن کے منگنا تہاڈا کام ہے، عطا کرنا میں رب دا کام ہے۔ اللہ تیرے بندے پوچھ دے نے رب ساڈا کتھے وے، کنج پکاریے؟ فرمایا وَإِذَا سَأَلَكَ عِبَادِي وَإِذَا سَأَلَكَ عِبَادِي عَنِّي فَإِنِّي قَرِيبٌ أُجِيبُ دَعْوَةَ الدَّاعِ إِذَا دَعَانِ فَلْيَسْتَجِيبُوا لِي وَلْيُؤْمِنُوا بِي لَعَلَّهُمْ يَرْشُدُونَ۔ فرمایا سونیو میرے بندے تواڈے کولوں میرے بارے سوال کر دینے، انہاں نوں کہہ دیو رب کتے وے؟ فرمایا میں تواڈے بڑا ہی قریب ہاں، تسی دعا کرو میں تواڈی دعا نوں قبول کراں گا۔ اللہ کنے کو قریب ہو؟ فرمایا نحن اقرب الیہ من حبل الورید، تواڈی شاہ رگ نالوں بھی تواڈے قریب ہاں، میں بڑا ہی تواڈے قریب ہاں۔ تسی اپنی زبان تے کوئی گل نام ہی لے آؤ، دل اندر سوچ ہی لو، دل دے اندر ہی رب نال تاراں جوڑ ہی لو، اللہ ذوالجلال پھر بھی تواڈیاں پوریاں کرے گا، اللہ پھر بھی رحمتاں فرما دیں گے۔ اور میرے آقا علیہ السلام نے نا ایک موقع تے حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہ انہاں نوں فرمایا، فرماندے نے اذا سألت فاسأل اللہ وَإِذَا اسْتَعَنْتَ فَاسْتَعِنْ بِاللَّهِ۔ اوے میرے پیارے عبداللہ جدوں بھی سوال کرنے تے کدے کول؟ اللہ کولو کرنے، رب کولو منگنے، تے جدوں بھی مدد دی لوڑے تے کی کہنے یا اللہ مدد، اللہ دے کولو مدد منگنی ہے۔ اے نبی پاک علیہ السلام نے فرمایا ہون ایسی پریشان ہاں لو فلاں ہے دعا کرنے ہیں قبول نہیں ہوندی، یار کدی یہ بھی تے غور کریے نا کوئی ایسا عمل تے نہیں جیڑا ساڑیاں دعاواں دی قبولیت دے اندر رکاوٹ ہے۔ اپنے عمال چیک کریے، عقیدہ چیک کریے، اپنا رزق چیک کریے، تے جنہ دا رب نال پیار ہے نا ماشاءاللہ شیخ محترم تشریف لے آئے نے، اللہ انہاں دا انہاں قبول فرمائے مبارک فرمائے۔ شیخ اگے آجو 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 نبی پاک علیہ السلام نے فرمایا جدوں بھی سوال کرنا ہے کدے کولو؟ اللہ کولو۔ وقت دا ایک نا بادشاہ خلیفہ حشام بن عبد الملک اینج آیا بیت اللہ دے اندر تے اللہ ذوالجلال دے کر عبادت کر رہے ہیں، طواف کر دے بیا تے ایک اللہ والا درویش انسان عالم دین وہ بھی اللہ دی عبادت کر رہے نے، انہاں کہا اے ساڑھے علاقے دے مولوی صاحب اے بھی ایتھے آئے نے، انہاں کہا جناب دسو دے صحیح کوئی شے چاہی دیئے دے میں دے دوان، تے رب دان ولی کی آندہ ہے اینج رب دے کر طواف کر دے آئے، جدو وقت دے بادشاہ نے آکے آئے ساڑھے مانگنو دے ہوندے تے فرمائشہ دی لمبی لسٹ بنا دیں دے، لیکن اللہ والے جنہ در رب نال پیارے آندے نے انی لا استحیی من اللہ ان اسأل فی بیتی غیرہ، آندے نے وہ وقت دے بادشاہ رب دے کر رب تو علاوہ ہور کولو منگا دے مینوں شرم ہوندی ہے، رب کولو شرم ہوندی ہے، او دا در ہوئے او دا کر ہوئے میں کسے ہور نو آکا اپنیاں سرورتاں سنا دے وہاں اینج بیت اللہ دو باہر نکل کے ایک دن ملاقات ہو جاندی ہے، بادشاہ دے اوداں دے اللہ دے گھر دے اندر سا تے اوتھے تسی آکھیا سی رب دے کر میں کسے ہور کولو نہیں منگ ایتھے منگ لو کی چاہی دے تے وقت دے بادشاہ نو آندے نے مینوں اے دے دسو نا
دنیا دینی جے یا آخرت دی کوئی شے دینی جے؟ وہ وقت دا بادشاہ کہنے لگا میں تے دنیا ہی دے سکنا وا، آخرت تے میرا کنٹرول کوئی نہیں۔ اللہ والے نے جڑا جواب دیتا ہے آندے نے بادشاہ سن لے، دنیا تے او دے کولوں میں نہیں منگی جنہیں تینوں دیتی ہے، دنیا دے میں او دے کولوں نہیں منگی جنہیں تینوں عطا کیتی ہے۔ اللہ نال پیار پا لو، کسے بھی شے دی لوڑ ہے اپنے رب دا دروازہ کھڑکایا کرو، سجے کھبے جان دی لوڑ کوئی نہیں۔ جڑا آپ کہہ رہے آئے ادعونی استجب لکم، محبت الہی دا تقاضا ہے، جدوں بھی لوڑ ہے تے اپنے رب کولوں منگنا ہے۔ کیڑے رب کولوں منگنا ہے؟ جیڑا رب آپ کہہ رہے آئے، ایک شاعر نے اپنے انداز سے نال ترجمہ کیتا ہے، آندے نے آجا مانگ لے جو کچھ چاہنا ہے۔ او بندے پریشان نہ ہویا کرو، او دے دروازے تے آیا کرو، انہوں آن کے اپنے دکھڑے سنایا کرو، جدے دروازے تے نبی ہوندے رہے نے۔ بیمار نبی ایوب نے دعا کیتی ہے تے او دے دروازے تے حضرت ابراہیم نو بیٹے دی لوڑ ہے، او آئے نے تے رب دے دروازے تے۔ جناب زکریا نے سوال کیتا ہے اپنے پروردگار تے رب العالمین دے سامنے۔ حضرت یونس علیہ السلام مچھلی دے پیڑ دے اندر گئے نے تے اپنے مالک دا دروازہ کھڑکایا ہے، تے تسی بھی او دے دروازے تے آ جاؤ، آجا مانگ لے جو کچھ چاہنا ہے، تیرا رب ہاں کیوں شرمانا ہے، بوے غیراں دے کیوں جانا ہے۔ پڑھو لا الہ، پڑھ لو لا الہ الا اللہ۔ میں نو ملن دا لگدا کرایا نہیں، کوئی کرایا لا کے کتے جان دی لوڑ کوئی نہیں۔ اپنے گھر وضو کر لے، مصلا ڈالے، تارا جوڑ لے، تے رب دے سامنے گناہاں دی معافی مانگ لے، تے اللہ نو اپنے دکھڑے سنا لے۔ تو مانگدا جائے گا او عطا کردا جائے گا، تو مانگدا جائے گا او عطا کردا جائے گا۔ میں نو ملن دا لگدا کرایا نہیں، میں کوئی دور محل بنایا نہیں، چوکیدار بھی کوئی بٹھایا نہیں۔ پڑھو لا الہ الا اللہ، خالی ہاتھ میں چولی پر دیواں، او دے دروازے تے اے خالی ہاتھ میں چولی پر دیواں، تینوں مال اولاد تے زر دیواں، تیری ہر مشکل کر حل دیواں۔ پڑھو لا الہ الا اللہ، والذین آمنوا اشد حبا للہ، مومن سب نالوں سے زیادہ محبت اپنے اللہ دے نال کر دینے۔ اور محبت الہی دا ایک اور تقاضا اے وے، اللہ فرماندے نے قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور الرحیم۔ فرمایا سونیو اعلان کر دیو ان کنتم تحبون اللہ، اگر تو اڈا اے دعویٰ ہے نا لوگوں کائنات دے لوگوں، تسی یہودی ہو تاں بھی، عیسائی ہو تاں بھی، پوری انسانیت واسطے میرے آقا علیہ السلام نبی بن کے آئے نے۔ فرمایا فاتبعونی، اگر اللہ دے نال محبت دا دعویٰ رکھ دے ہو تے پھر آ جاؤ میں محمد دی پیروی کرو صلی اللہ علیہ وسلم، پھر میرے پیچھے چلو،
میں جڑا عقیدہ دواں عقیدہ او بنا لو، جس طرح عبادت دا انداز دساں اسی طرح دی عبادت کرو، جس طرح دے معاملات دساں اس طرح کرو، خوشی اندر غمی اندر میرے طریقے نو اپنا لو، فائدہ کی ہوئے گا؟ فرمایا یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم، اللہ بھی تہاڈے نال محبت کرے گا تے تہاڈے گناہاں نو معاف کر دے گا۔ جے رب نال محبت دا دعوے پھر نبی پاک علیہ السلام دی اتباع کرنی پائے گی، آقا علیہ السلام دے پیچھے چلنا پائے گا۔ من یطع الرسول فقد اطاع اللہ، جیڑا رسول دیا مندا ہے اوہی اصل دے اندر اللہ دیا مندا ہے، جیڑا رسول دا طریقہ اپناندا ہے اوہی اللہ دے رستے تے چل رہا۔ سبحان اللہ۔ اے ہاتھ نبی دے پڑھائی جننے نات اپنی، ہاتھ نبی دے پڑھائی جننے نات اپنی، چڈی ساتھ اپنی گل کت اپنی، بس پیچھے پیچھے چلنا بہار ہو گیا، جدا پاک نبی دے سنگ پیار ہو گیا، پاویں لاکھ گناہگار بیڑا پار ہو گیا۔ فرمایا والذین آمنوا اشد حبا للہ، لو محبت الہی دا آخری تقاضا نبی پاک علیہ السلام دا فرمانے گرامی ہے۔ فرمایا من سرہ ان یحب اللہ ورسولہ فلیقرأ فی المصحف، نبی پاک علیہ السلام نے فرمایا جیڑا بندہ اللہ تے اللہ دی رسول دی محبت چاہتا ہے، اللہ نہ پیار کرنا چاہتا ہے، رسول اللہ نہ کرنا چاہتا ہے، تے اے بھی چاہتا ہے اللہ تے اللہ دی رسول دی محبت سانو ملے، انہوں چاہیے قرآن کھولے تے قرآن دی تلاوت کرے۔ جیڑا بندہ آندا ہے مینوں رب نال بڑی محبت ہے، انہیں جے چیک کرنی ہے نا محبت رب دے نال، تے او اے ویکھے 24 گھنٹیاں دے اندر او قرآن کنا کو پڑھدا ہے۔ تے جیڑا بندہ اے چیک کرنا چاہتا ہے کہ مینوں رسول اللہ علیہ السلام دے نال کنی کو محبت ہے، او اے ویکھے 24 گھنٹیاں دے اندر او مصطفیٰ دے درود پاک کنا کو پڑھدا ہے، آپ ہی محبت دا پتہ چل جائے گا۔ نبی علیہ السلام نے ایک لشکر روانہ فرمایا، جدو لشکر واپس آیا نا آپ نے فرمایا دسو بھائی کیسا رہا سفر؟ تے نبی پاک علیہ السلام دے صحابہ نے آقا جڑا ساڈا امیر مقرر کیتا تساں او جدو بھی نماز پڑھاندا ہے سورۃ الفاتحہ تو بعد کوئی قرآن دا مقام پڑھ کے سورۃ اخلاص ضرور پڑھدا سی ہر نماز دی رکعت دے اندر۔ تے نبی علیہ السلام نے فرمایا جاؤ جا کے او دے کولوں پوچھو او اے سورہ نو اینا کیوں پڑھدا رہا ہے؟ نبی پاک دے یار گئے نے پوچھیا تے انہیں کیا لِأَنَّهَا صِفَةُ الرحمن، اے دے اندر رحمان دیاں صفتاں نے تے مینوں اے سورہ نہ پیار بڑا ہے، میرا دل کردا مینوں پڑھدا ہی رواں۔ نبی علیہ السلام نو پتہ چلیا تے نبی پاک علیہ السلام نے فرمایا جا کے انہوں بشارہ سنا دیو اگر تینوں اے سورت دے نال پیارے تے عرش والے رب نو تیرے نال پیارے، رب تیرنا محبت کردہ ہے۔ سبحان اللہ پڑھیا کرو اللہ دے قرآن نو، یاری لالو اللہ دے قرآن دے نال، یاری نال قرآن دے لال تو اپنے سوتے ہوئے نصیب جگا لے تو، دن رات قرآن نو پڑھیا کر، دن رات قرآن نو پڑھیا کر، راسی رب رحمان نو کریا کر، وچ جنتی درجے چڑھیا کر، پڑھ قرآن تے درجے پالے تو، یاری نال قرآن دے لالے تو، اپنے ستے ہوئے نصیب جگا لے تو، اے کرم خدا
فرمایا آئے، اے کرم خدا فرمایا آئے، سانو پاک کلام عطایا آئے، کسے ہور دہی سے نہ آیا آئے، پڑھ قرآن تے درجے پالے تو، اے کرم خدا فرمایا آئے، سانو پاک کلام عطایا آئے، کسے ہور دہی سے نہ آیا آئے، پڑھ بسم اللہ درجے پالے تو، یاری نال قرآن دے لالے تو۔ تے گل سنیا جے، ایک حرف جو پڑھے پڑھاوے گا، کدا؟ قرآن دا، ایک حرف جو پڑھے پڑھاوے گا، 10 نیکیاں رب تو پاوے گا، ایک حرف جو پڑھے پڑھاوے گا، 10 نیکیاں رب تو پاوے گا، وچ جنتی لکھیا جاوے گا، چاتی وچ حدیث دے پالے تو، یاری نال قرآن دے لالے تو، جو پڑھن قرآن نو جان دے نے، آج جڑے طالب علم نے نا قرآن دے، جو پڑھن قرآن نو جان دے نے، اگو پج پج فرشتے آن دے نے، پر پیراں ہیٹ بچاؤں دے نے، اینا پران تے قدم ٹکا لے تو، یارے نال قرآن دے لالے تو، اپنے ستے ہوئے نصیب جگا تو، اللہ فرماندے نے والذین آمنوا اشد حبا للہ، مومن سب نالوں زیادہ محبت اپنے پیدا کرنے والے رب نہ کر دینے، اور چاہیدہ بھی ہے ہر مسلمان سب نالوں زیادہ محبت اپنے رب نال کرے، اور محبت الہی دے جڑے تقاضے نے انہاں نو پورے کیتا جائے۔ اللہ قرآن و حدیث نو سمجھ کے عمل دی توفیق عطا فرمائے۔ فضیلت الشیخ مولانا عبدالوارث ظہیر صاحب وہ انشاءاللہ دعائے خیر فرماندے نے۔ آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔ آجو